لکھداتا جی دا مرید لکھداتا دے قدمہ وچ فریاد کردا، اے دنیا دے مالک میں غیراں دی غلامی نہیں کرنی، میں تہاڈا غلام ہاں، اپنے دردا غلام بنا لو، ایتھے وی اوتھے وی دوہیں جہانی میں تہاڈی سیوا کرنا چاہنا ہاں، تو انج کہہ رہا۔
ਗਾ ਗਾ ਬਾ ਗਾ ਦੇ ਗਾ ਵਾਨੀ।